اتنا ہوشیار ہو کے جا کے بیٹھو محمد صلی اللہ، ذرا درود پاک دی چھل لانی چاہیے دی، محمد صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ میرا نام سن کے جان بوجھ کے درود پاک نہیں پڑھدا، آقا فرماندے نے او بندہ لعنتی ہے، اس بندے تے اللہ پاک دی لعنت، فرشتیاں دی لعنت، نبی پاک نے لعنت فرمائی ہے۔ جیڑا پیغمبر دا نام سنے پھر جان بوجھ کے درود پاک نہ پڑھے۔ دوسری بات، جیڑا پیغمبر دا نام سن کے درود پڑھنا بھول جاندا ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا میرے تے درود پڑھنا بھول جاندا ہے گویا کہ وہ بندہ جنت دا راہ بھول جاندا ہے۔ اللہ کرے رب سانو آخری پیغمبر تے کثرت نال درود پاک پڑھن دی توفیق عطا فرمائے۔ حضرات توجہ میری طرف رہے، سچی ذات مدینے والے دی، سچی بات مدینے والے دی، پیغمبر دی بات بھی سچی، آپ دی ذات بھی سچی، توجہ میری طرف رہے۔ قرآن بھی وحی، پیغمبر دی حدیث بھی وحی، قرآن پاک دیاں آیتاں اندر بھی شک نہیں، پیغمبر دیاں باتاں دے اندر بھی شک بولو بولو، جویں قرآن دیاں آیتاں حق اور سچ نے اسی طرح پیغمبر دیاں باتاں بھی حق اور سچ نے، قرآن بھی وحی، حدیث مصطفیٰ بھی۔ حضرات نبی پاک اتنی دیر تک بول دے نہیں جب تک عرش والا رب بلائے نا یا رب دا آرڈر آئے نا، تو جدو آقا بول دے نے خدا دی قسم موتی رول دے نے۔ اے سنیا جے گل ذرا غور نال، قرآن بھی وحی، حدیث مصطفیٰ بھی۔ جس طرح قرآن تے ایمان لے آنا ضروری ہے، اس طرح پیغمبر علیہ السلام دی حدیث آپ دیاں باتاں تے ایمان لے آنا ضروری ہے۔ جویں قرآن دیاں آیتاں اندر شک نہیں، ایویں پیغمبر دیاں باتاں دے اندر بھی شک نہیں۔ جویں قرآن دیاں آیتاں حق اور سچ، نبی دیاں باتاں بھی حق اور سچ۔ دلیل کی ہے ترمذی، مسند احمد، مستدرک حاکم دی روایت ہے، حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ اے او صحابی ہے جیڑا پیغمبر علیہ السلام دی باتاں لکھیا کردا، نوٹ کریا کردا، کاتب وحی حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی۔ عبداللہ خود بھی صحابی ہے، ایندا باپ عمر بھی پیارے پیغمبر دا غلام اور صحابی ہے۔ حضرات گل سنیا جے، قریشیاں نے کہ عبداللہ ہر گل پیغمبر دی تو نوٹ نہ کریا کر، ہر گل نہ لکھیا کر، کیوں؟ کوئی گل لکھن والی ہوندی ہے، کوئی نہیں لکھن والی، کوئی منن والی ہوندی ہے، کوئی نہیں منن والی۔ پیغمبر کدے کیڑے موڑ چندے نے، کدے کیڑے موڑ چندے نے، تو ہر گل ہی لکھ لینا، ہر بات نوٹ نہ کریا کر۔ حضرت عبداللہ چل دیا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول حاضر ہوئے، آکے آندے نے سونیا محبوبہ مکے والے قریشی انج دیاں کچھ گلاں کر رہے نے، آندے نے تو ہر بات ہی نوٹ کر لینا ہے، ہر گل نہ لکھیا کر۔ پیارے پیغمبر علیہ السلام نے عبداللہ دی گل سن کے فرمایا عبداللہ مینو قسم رب ذوالجلال دی جیندے قبضہ قدرت اندر میں محمد دی جان ہے، عبداللہ میری ہر بات نوٹ کریا کر، ہر بات لکھیا کر، کیوں؟ کعبہ دے رب دی قسم محمد دی زبان تے سوائے حق اور سچ دے اور کچھ جاری نہیں ہوندا۔ جو بھی پیغمبر دی بات زبان تے بات جاری ہوندی ہے او حق ہے، او سچ ہے، او دین ہے، او شریعت ہے۔ آقا فرماندے نے سوائے محمد دی زبان تے حق اور سچ دے اور کچھ نکلدا نہیں۔ کیوں؟ پیغمبر تو اتنی دیر تک بولدا ہی نہیں، جب
تک عرش والا رب بلائے نا. تو حضرات میں دس رہا ہاں نبی پاک دی بات بھی وہی, حدیث بھی وہی, قرآن بھی بولو, قرآن اندر بھی شک نہیں, پیغمبر دیا باتاں دے اندر بھی شک نہیں. آقا فرما رہے نے جو محمدی زبان تے جاری ہوندہ ہے حق جاری ہوندہ ہے, سچ جاری ہوندہ ہے, حق سچ تو علاوہ اور کچھ بات نکل دی ساری کائنات دیاں باتاں غلط ہو سکدیاں نے. بڑا بات کرے, چھوٹا بات کرے, مفتی بات کرے, ہر بندے دی بات غلط بھی ہو سکتی ہے, ریجیکٹ بھی کیتی جا سکتی ہے, لیکن کعبہ دے رب دی قسم جو آمینہ دے لال فرما دین او بات کدی بھی غلط ہو سکتی. بولو آپ دی زبان جو نکلے الفاظ کدی بھی غلط ہو سکتے. کیوں؟ پیغمبر تے اتنی دیر تک بول دا ہی نہیں جب تک عرش والا رب بلائے نا. ساڈا ایمان ہے, اعتقاد ہے, پیغمبر دی بات 100% حق اور سچ ہے, آپ دیا باتاں دے اندر شک نہیں. کیوں؟ قرآن کہہ رہے ہیں, فرمایا وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. اللہ ذوالجلال فرما رہے ہیں لوگوں, امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے وحی دے پابند نے, اپنی مرضی نال نہیں بول دے, عرش والے رب دے آرڈر نال بول دے نے. تے جدو آقا بول دے نے حق تے سچ بول دے نے. حضرات گل سنیا جے, جویں قرآن دیاں ایتاں حق تے سچ ہے, ایویں پیغمبر دیاں باتاں بھی حق تے سچ نے. قرآن دیاں ایتاں دی اندر شک نہیں, نبی پاک دیاں باتاں دی اندر بھی شک نہیں. اللہ ذوالجلال دی قسم نبی پاک دی زبان ساڈے واسطے کیویں اے سنیا جے گل ذرا غور نال, پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں. پیارے نبی دی زبان ساڈے, سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں. دل نبی دے نسارے کولوں رجدا ہی نہیں, ایڈا سونا اس جگ وچ لبدا ہی نہیں. دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں, دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں, ایڈا سونا اس جگ وچ لبدا ہی نہیں. میں دس رہا ہاں پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان چنگا. میرے پاک پیغمبر دی زبان چو جڑے الفاظ نکل جان کدی بھی غلط نہیں ہو سکتے. دلیل کی ہے بخاری مسلم دی روایت, آقا فرمان دے نے میرے آقا دے 4 صحابی, آقا نے فرمایا غلاموں نکلو. ایک صحابی مرثد غنوی رضی اللہ تعالیٰ, ایک میرے پاک پیغمبر دا دماد سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ, 2 اور صحابی نے. آقا فرمان دینے علی انج کرو تیز رفتار گھوڑیاں تے بہ کے مدینیوں نکل پو, روضہ خاک تے چلے جاؤ. مکے دے قریب ایک مقام جنوں روضہ خاک کیا جاندا ہے, روضہ خاک تے چلے جاؤ. اوتھے تانوں ایک بی بی برخے دے اندر ملے گی, ایک بی بی پردے دے اندر ملے گی. انہیں برخہ پایا ہوئے گا, انہیں پردہ کیتا ہوئے گا. اس بی بی کو رکا لے کے آؤ, وہ جسوسی تے خبراں لے کے جا رہی ہے. کیوں؟ آمینہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم مکے تے چڑھائیاں کرنا چاہتے نے. آقا نے فرمایا عرشاں والے ربا میں اپنا لشکر لے کے مکے اچانک پہنچنا چاہنا. اس لشکر دیاں خبراں مکے تک نہ پہنچن. جتنے جاسوس نے اللہ پاک نے سارے پکڑوا دیتے. آقا فرماندے نے اوے پروانے ہو روضہ خاک تے چلے جاؤ, اوتے تانوں ایک بی بی رکا لے کے برکھے دے اندر پردے اندر ملے گی, جڑی رکا لے کے لشکر دیاں خبراں لے کے مکے جا رہی ہے. اور رکا لے کے آؤ. صحابہ نکلے روضہ خاک تے پہنچ گئے. اور جوانو اللہ ذوالجلال دا واسطہ جے اور میرے بابیوں تے بزرگوں سفید داڑیاں والو آؤ ذرا محبت نہ پیار نال مسئلہ سمجھے جو. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا دے غلام روضہ خاک تے پہنچ گئے. اتھے جا کے انتظار کر دینے پہ ایک بی بی اونٹ تے بیٹھی ہے, سواری تے بیٹھی ہے, انہیں برخہ پایا پردہ کیتا ہے, اپنی سواری نو چور دیاں توڑ دیاں چل دیاں روضہ خاک تے پہنچ گئی. صحابہ نے ساریاں نشانیاں ویکھیاں. اوہی بی بی انہیں برخہ بھی پایا پردہ بھی کیتا ہے, تے ہوئی بی بی جڑی آمینہ دے لال نے نشانیاں دسیاں نے. صلی اللہ علیہ وسلم حضرت علی قریب آئے, آکے آندے نے بی بی تیرے کول ایک رکا ہے, تیرے کول ایک لیٹر تے رکا ہے, اور رکا لین واسطے آئے, اور رکا سانو دے دے, اور لیٹر تے خط سانو دے, توجہ اور رکا سانو دے دے. صحابہ نے رکا منگیا. بی بی آندی نبی دیو یارو مینوں تے کسے رکے دا پتہ ہی نہیں, میرے کل کوئی رکا کوئی نہیں. حضرت علی اندر نے بی بی اللہ ذوالجلال دی قسم جس پیغمبر نے سانو بھیجے آئے نہ اسی جھوٹ بول رہے ہیں نہ اس ہستی نے کدے جھوٹ بولے آئے. نبی پاک نے فرمایا بی بی کل تو انو رکا ملے گا. ہاں بی بی تیرے کل رکا ہے وے رکا دے دے. بی بی آندی میرے کل کوئی رکا نہیں. سامان دی تلاشی لئی گئی, سارے سامان دی تلاشی لئی گئی, کوئی رکا نہیں ملیا. بی بی آندی نبی دے پروانے ہو تو انو غلط فہمی ہوئی ہے, تو انو غلط فہمی ہوئی ہے, میرے کل کوئی رکا تے لیٹر نہیں. حضرت علی تلوار نے ہم چو بار کر لیندے نے. آندے نے بی بی کعبہ دے رب دی قسم سانو اپنے پیغمبر دی زبان تے 100% ایمان ہے, پیغمبر دی زبان تے 100% یقین اعتقاد ہے. ساری کائنات دیاں باتاں غلط ہو سکدیاں نے, نبی پاک دی زبان چو نکلے الفاظ کدی بھی غلط نہیں ہو سکدے. کیوں قرآن اندہ وما ینطق عن الہوى ان ہوا الا وحی یوحی. حضرت علی اندر نے بی بی آمینہ دے لال نے فرمایا تیرے کو رکا, ہاں تیرے کو ہے وے, سانو اپنے پیغمبر دی زبان تے 100% یقین ہے تیرے کو رکا ہے وے, رکا دے دے ورنہ اللہ ذوالجلال دی قسم جے تیرے کپڑے اتار کے میں نو تلاشی لینی پئی میں تیرے کپڑے اتار کے تلاشی لواں گا. بی بی نے جدوں پہ صحابہ دے پیغمبر علیہ السلام دے غلام صحابہ دا ایمان اور اعتقاد ویکھیا, آندی اچھا نبی دیو یارو تھوڑا کو پرے منہ کرو. صحابہ نے ادھر منہ پھیریا, انہیں برخہ کھولیا, برخہ لایا, مینڈی کھولی, گوت کھولی, گوت دے وچوں او رکا تے لیٹر پرچی کڈی. رکا کڑ کے آندی نبی دیو غلامو اے رکا للو, تے نالی بی بی بول کے آندی ہے اور نبی دیو یارو تو آڈے ایمان تو میں قربان جاواں, تو انو اپنے پیغمبر دی زبان تے کتنا ایمان کتنا یقین ہے کتنا اعتقاد ہے. حضرت علی دیگر صحابہ پھر بول کے آندے نے بی بی اللہ ذوالجلال دی قسم ساری کائنات دیاں باتاں غلط ہو سکدیاں نے, نبی پاک دی زبان وچوں جڑے الفاظ نکل جان کدی بھی غلط نہیں ہو سکدے. کیوں پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان چنگا
بولو اور سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں دل نبی دے پیار کولو رجدا ہی پڑھ لو دل نبی دے نظارے کولو رجدا ہی نہیں ایڈا سونا اس جگ وچ لبدا ہی نہیں کہ آپ خدا جبرائیل میرے آ جا کے سونے نو لے آ فلک سجدا ہی نہیں دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں میں دس رہا ہوں ساری کائنات دیاں باتاں غلط ہو سکدیاں نے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم جو فرما دین کدی بھی غلط نہیں ہو سکتا دوسری دلیل کی ہے میرے آقا دا غلام سراقہ بن مالک حضرات انج بیمار بستر تے لیٹے ہیں بیوی بچے رشتہ دار اہل و عیال قریب بیٹھے نے انج لگ دے جی میں سراقہ بن مالک دنیا تو جان لگ گئے اللہ ذوالجلال دی قسم زندگی موت دا مالک کون ہے بولو زندگی موت دا مالک کون ہے کعبہ دے رب دی قسم اختیارات دا مالک اللہ مرضیاں دا مالک اللہ ہے اب پتہ نہیں جلسے تو بعد اسا کرے بھی جانا کہ نہیں جانا ساڑھے نال کی بنن والا ہے کسے نو کوئی پتہ بولو منیے رب دی رضا سب جان دے خدا نہیں کسے نو پتا کل کی ہونا کل ساڑھے نال کی بنن والا کسے نو پتا ایماندار نہ دسو او کل تے دور خدا دی قسم ہونی گھنٹے بعد جلسے تو بعد کی بنن والا اے بھی کسے نو پتا منیے رب دی رضا سب جان دے خدا نہیں کسے نو پتا کل کی ہونا او بھائی رب کولوں ڈریے اچا دم نہ پہ بھریے بھائی رب کولوں ڈریے اچا دم نہ پہ بھریے بہتا مان نہ پہ کریے نہیں جھٹ دا وسا نہیں کسے نو پتا کل کی ہونا منیے رب دی رضا سب جان دے خدا نہیں کسے نو پتا کل کی ہونا اور رب مرضی کرندہ مرضیاں کون کردہ وما تشاؤون الا یشاء اللہ مرضیاں دا مالک کون ہے بولو مرضیاں دا مالک کون ہے اور رب مرضی کرندہ چاہے تختوں سٹیندہ انہوں کوئی نہیں پرواہ نہیں کسے نو پتا کل کی ہونا منیے رب دی رضا سب جان دے خدا نہیں کسے نو پتا کل کی ہونا ہووے او جو رب نو بھانا لکھیا پاسے نہیں ہو جانا ہووے او جو رب نو بھانا لکھیا پاسے نہیں ہو جانا پاوے
جڈا بھی کوئی سیانا ہو جاندی ہے خطا نہیں کسے نو پتا کل کی ہونا منیے رب دی رضا سب جان دے خدا نہیں کسے نو پتا کل کی ہونا آوے حکم الہی جاندی پیش نکائی آوے حکم الہی آوے حکم الہی جاندی پیش نکائی کم دیوے نہ دنائی سونے رب دے سوا نہیں کسے نو پتا کل کی ہونا منیے رب دی رضا سب جان دے خدا نہیں کسے نو پتا کل کی ہونا حضرات میں دس رہا زندگی موت دا مالک کون ہے اللہ سراقہ بن مالک بیمار نے بے ہوشی غشی پہ رہی ہے کدی ہوش آ رہی ہے کدی بے ہوش ہو جاندے نے رشتہ دار اہل و عیال بیوی بچے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سراقہ بن مالک دے اہل و عیال بے کے کول روئی جاندے نے آنسو بہائی جاندے نے سراقہ بن مالک کو ہوش آئی اکھاں کھلیاں ویندے کی نے رشتہ دار رو رہے نے آندے نے کر والے ہو کیوں روندے ہو گل کیے کر والے آندے نے سراقہ تو پل دو پل دا مہمان ہے دنیا تو جا رہے ہیں تیری جدائی اندر رو رہے ہیں تیرے غم دے اندر رو رہے ہیں سراقہ بن مالک آندے نے اے کر والے ہو اللہ ذوالجلال دی قسم رون دی لوڑ کوئی نہیں آج میں نو موت نہیں آن لگی میں آج نہیں مرن لگا آج میں نو موت نہیں آئے گی رون دیاں ضرورتاں کوئی نہیں گھر والے گل سن کے پریشان ہو گئے آندے نے سراقہ تینوں کیویں پتہ ہے تینوں کیویں یقین ہے تینوں کیویں پتہ ہے کہ آج تینوں موت نہیں آئے گی سراقہ آندے نے میں نو اپنے آپ تے نہیں بلکہ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زبان تے 100% ایمان اور یقین ہے گھر والے انو پیغمبر دا غلام کی آندہ ہے اور گھر والے ہو جدو پاؤ پیغمبر مکیوں ہجرت کر کے مدینے گئے میں پیچھے کوڑا دڑایا میرا کوڑا ایک جگہ تے زمین اندر تس گیا اور دو جگہ دے پیر نے فرمایا سی سراقہ اتنی دیر تک تینوں موت نہیں آئے گی جب تک کیسر کسرا دے سونے دے کنگن تو اپنے بازوان دے اندر نہ پالویں سراقہ اندے نے کر والے ہو اجے تے نبی پاک دیاں گلاں پوریاں نہیں ہویاں اجے میں سونے دے کنگن بازوان اندر نہیں پائے میں نو موت پہلے کیویں آ سکدی ہے سراقہ اندے نے کعبہ دے رب دی قسم میں نو پیغمبر دی زبان تے 100% ایمان اور یقین ہے آقا دی بات زبانوں نکلی کدی بھی غلط نہیں ہو سکتی میں نو پہلے سونے دے کنگن ملن گے میں بازوان دے اندر پاواں گا پھر جا کے بعد اندر کتے میں نو موت آئے گی حضرات گل سنیا جے یہی گل دن چڑھیا سراقہ بن مالک اٹھ کے بہ جاندے نے کعبہ دے رب دی قسم جڑی بات میں دسنا چاہنا حضرت سراقہ بن مالک آندے نے میں نو پیغمبر دی زبان تے یقین ہے ساری کائنات دیاں باتاں غلط ہو سکدیاں نے نبی پاک دی زبانوں نکلی بات کدی بھی غلط ہو سکدی کیوں پیارے نبی دی زبان ساڈے پڑھ لو سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں دل نبی دے پیار کولو
دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں، ایڈا سونا اس جگ وچ لبدا ہی نہیں۔ حضرات اجے بھی نہیں سمجھے ہو، آؤ نظر غور کریا جے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زبانوں الفاظ نکلے حق اور سچ نے۔ آقا فرماندے نے میں ایک حدیث بیان کرن لگا پھر ان دی وضاحت کرانگا۔ آمینہ دے لال نے فرمایا، پیغمبری بھی مثال نے فرمایا، لوگو جدو بندہ زمزم پیندا ہے، زمزم دا پانی ہاتھ اندر پکڑدا ہے، زمزم پیندا ہے، زمزم دا پانی اللہ دی قسم برکتاں والا، اور زمزم کھانا بھی زمزم پینا بھی، زمزم پانی بڑا بابرکت ہے۔ میں دعا کرنا اللہ سارے دی نصیب اور مقدر اندر کرے۔ ربا جے نہ پیتا ہے انہاں نو بار بار، جے نہ نہیں پیتا انہاں نو بھی زمزم دا پانی نصیب فرما۔ اللہ انہاں نو مکے دیاں زیارتاں بھی نصیب فرما، مدینے دیاں زیارتاں بھی نصیب فرما، انہاں شہراں دی زیارت کرا دے۔ عرشاں والے ربا جنہ شہراں دے اندر مدنی سرکار تر دے رہے، جنہ شہراں اندر عرشاں والے ربا تیرا قرآن نازل ہویا ہے، آؤ نظرہ غور کرو پھر دعا کر لی۔ اللہ لے چل ترتی پاک والے جتھے تلیاں لگیاں یار دیاں، اللہ لے چل دھرتی پاک والے جتھے تلیاں لگیاں یار دیاں، ویکھاں رج رج شہر مدینے نو آساں پوریاں ہون پیار دیاں، اللہ لے چل دھرتی پاک والے جتھے تلیاں لگیاں یار دیاں، ویکھاں رج رج انہاں گلیاں نو اللہ مدت ہو گئی سکھ دیاں نو جوگی سانگ بنا نو جی کردہ تیرے کر دے دوان لے میں نس نس کے ربا پھیریاں پانو جی کردہ جتے ایک نماز دی لکھ بان دی اوتھے عمرہ لنگانو جی کردہ۔ حضرات میں دس رہا ہوں زمزم دا پانی بڑیاں برکتاں والا، میرے پاک پیغمبر نے فرمایا اور نوجوانوں تے بابے اللہ دا واسطہ جے گل ذرا غور نال سنیا جو آقا فرمان دینے جدو زمزم دا پانی پینے پانی والا پیالہ ہاتھ اندر ہوئے سجے ہاتھ نال پیو بسم اللہ پڑھ کے پیو، زمزم پیو تو پہلا جڑا بندہ جو بھی دعا کردا ہے میرے پاک پیغمبر نے فرمایا اللہ پاک ان دی دعا نو فوراً قبول کر لیندے نے۔ زمزم پین تو پہلا جو بھی عرش والے رب کو منگیا جائے میرے پاک پیغمبر نے فرمایا اللہ پاک فوراً عطا کر دیندے نے، ان دی دعا رد نہیں ہوندی۔ جڑا زمزم پین تو پہلا مانگدا ہے اللہ پاک ان دی دعا قبول کر لیندے نے۔ اے میرے آقا دی حدیث آقا دا فرمان ہے، نبی پاک دی حدیث اندر کوئی شک بولو، پیغمبر دی بات اندر کوئی شک نہیں، آقا دی بات حق تے سچے، آقا دی حدیث فرمان۔ حضرات گل سنے آنجے میں اگلی بات جڑی سمجھانا چاہنا، امام ابن قدامہ رحمت اللہ علیہ بہت بڑے چوٹی دے عالم دین تے وقت دے محدث نے اپنی کتاب المغنی دی اندر لکھ دینے 100-150 دا قافلہ ہے، حج بیت اللہ واسطے لوگ تیار ہوئے، شام دا ٹائم ہے، صبح حج بیت اللہ واسطے جانا ہے،
100-150 دا قافلہ ہے. ادھر کی شام دا ٹائم ایک لنگڑا لولا محتاج بندہ جڑا لتاں تو چل نہیں سکدا پیراں تو محتاج ہے لکڑاں دے سہارے رڑدا رڑدا امام ابن قدامہ دے کول آیا رحمت اللہ علیہ. امام صاحب دے کولوں محتاج معذور لنگڑا بندہ آ کے آندا امام صاحب تساں حج تے جا رہے ہو میرا بھی دل کردا ہے میں بھی رب دے کر بیت اللہ دیاں زیارتاں کراں میرا دل کردا میں بھی حج بیت اللہ کراں. امام صاحب آندے نے تو لنگڑا لولا محتاج معذور بندہ چل نہیں سکدا معذور بول کے آندا امام صاحب اللہ دا واسطہ جے 2-3 بندیاں دی ڈیوٹی لا دیو او بندے میرا سامان بھی چک لین مینوں بھی سنبھالن او بیت اللہ دا حج بھی کران تے طواف بھی کرا دین 2-3 بندیاں دی ڈیوٹی لا دیو. امام ابن قدامہ نے 2-3 بندیاں دی ڈیوٹی لائی اے لنگڑا لولا معذور بندہ ہے اینو حج بھی کرانا ہے طواف بھی کرانا ہے. حضرات موقدی مقامہ قافلہ نکل پیا 2-3 دن بعد دی بات ہے امام ابن قدامہ خود بیان کر دینے لوگوں آندے نے میں بیت اللہ دا طواف کر رہا ہوں جب بیت اللہ دا چکر لا رہا ہوں میرے کلو ایک کڑیل نوجوان بندہ نالے بیت اللہ دا طواف کر دے نالے ذکر کر دے نالے دعاواں کر دے اینج نسیا پھر دے پجیا پھر دے. امام ابن قدامہ اندی پیاری آواز سن کے غور نال ویندے نے دیکھ آندے نے جے اللہ مینوں نہ پلاوے اے تے اوہی بندہ جڑا لتاں پیراں تو محتاج سی. لنگڑا لولا 2-3 دن پہلا میرے کو لایا اے معذور بندہ اوہی لگدا ہے. امام صاحب دوڑ کے اندے قریب چلے گئے اے دے موڈے تے ہاتھ رکھیا اللہ ذوالجلال دی قسم نوجوانوں اے بیت اللہ رب دا گھر اے دے اندر بیت اللہ دے قریب کھڑ کے امام صاحب نے موڈے تے ہاتھ رکھ کے فرمایا نوجوانا کیا تو اوہی ہے جڑا لتاں تو محتاج پیراں تو محتاج 2 دن پہلا میرے کو لایا آکے کہہ رہے ہیں سے 2-3 بندیاں دی ڈیوٹی لا دیو جڑا حج بھی کران تے طواف بھی کران کیا تو اوہی نوجوان ہے نوجوان آندا ہاں امام صاحب میں اوہی لنگڑا لولا محتاج معذور اوہی بندہ ہاں. امام صاحب جلدی نہ لاندے نے نوجوانا اوے کتھوں علاج کروا کے آیا ہے کتھوں دوائیاں پی کے آیا ہے تیری لتاں کیویں ٹھیک ہو گئیاں کتھوں علاج کروا کے آیا ہے. اے نوجوان ہن بیت اللہ دے اندر کھڑ کے آندا کی ہے آندا امام صاحب جدو قافلہ نکلیا مینوں لوگاں نے چک لیا بیت اللہ دے اندر میں پہنچ گیا پہلا دن لوگ زمزم پی کے بیت اللہ دا طواف شروع کر دینے لوگ وضو کر دینے طواف شروع کر رہے نے آندا میں زمزم والا پیالہ ہے جا ہاتھ اندر پڑیا تے جدو پیالہ پانی دا ہاتھ اندر پڑیا مینوں آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث یاد آ گئی آقا دا فرمان یاد آ گیا جگہ دے پیر فرمان دے نے جڑا بندہ زمزم دا پانی پیندا ہے زمزم تو پہلا جو بھی دعا کردا ہے اللہ پاک اس بندے دی فوراً دعا نو قبول کر لیندے نے. اے لنگڑا لولا محتاج معذور بندہ آندا امام صاحب میں حدیث نو یاد کیتا تے نالے بول کے کہ ربا تیرے نبی دا فرمان ہے زمزم تو پہلا جڑا بندہ مانگدا ہے اللہ پاک فوراً عطا کر دیندا ہے. عرشاں والے ربا مینوں تیرے پیغمبر دی زبان تے 100% یقین ایمان ہے ساری کائنات دی باتاں غلط ہو سکدیاں نے نبی پاک دی بات زبانوں نکلی کدی بھی غلط نہیں ہو سکدی. عرشاں والے ربا تیرے نبی نے فرمایا ہے زمزم پین
تو پہلا بندہ جڑی بھی دعا کردا ہے اللہ پاک فوراً دعا قبول کر لیندے نے عرشاں والے ربا اس حدیث تے میں ایمان رکھ دیاں 100% یقین کر دیاں میں دعا کرن لگا ہاتھ چوکے آندے نے ربا میں لنگڑا لولا محتاج بندہ واں میری لتاں نو ٹھیک کر دے مینوں تندرستی عطا کر دے میں خود پیدل حج کرنا چاہنا واں میں بیت اللہ دا طواف اپنی لتاں تے تر کے کرنا چاہنا اس معذور بندے نے دعا کر کے او پیالہ زمزم والا ہاتھ اندر پڑیا تے پی لیا آندہ امام ابن قدامہ نو آندہ ہے امام صاحب کعبہ دے رب دی قسم جویں جویں پانی دی کھٹ میرے جسم دے اندر جاندی ہے اوے اوے اللہ پاک نے میں نو تندرستی عطا کر دیتی کیوں پیارے نبی دی زبان ساڈے اور کیوں نہ تندرستی مل دی کیوں نہ نبی پاک کیوں نہ اس نوجوان دیاں دعاواں قبول ہوندیاں نبی پاک نے جو فرمایا ہے پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں ایڈا سونا اس جگ وچ لبدا ہی نہیں دل نبی دے پیار کولو اجے بھی نہیں سمجھے حضرت ابو بکر صدیق دا دور ہے امیر المومنین خلیفۃ المسلمین حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایک بی بی آئی آکے آندھی امیر المومنین میں مسئلہ پوچھنا چاہنی ہاں فتوہ لینا چاہنی ہاں اور نوجوانوں اللہ دا واسطہ جے گل ذرا غور نال سنیا جو حضرت ابو بکر کل بی بی آکے آندھی امیر المومنین میں مسئلہ پوچھنا چاہنی ہاں حضرت ابو بکر فرماندے نے کیڑا مسئلہ پوچھنا چاہنی ہے اے بی بی آندھی امیر المومنین دادی نو پوترے دی جداد وچوں کتواں حصہ ملے گا دادی نو پوترے دی وراثت وچوں کتواں حصہ ملے گا حضرت ابو بکر فرماندے نے بی بی اس بات دا تذکرہ چونکہ میں قرآن اندر نہیں پڑھیا میں نو انج لگدا ہے دادی نو پوترے دی جداد وچوں کچھ نہیں ملے گا اے بی بی نو مسئلہ دسے ہے اے فتوہ دیتا ہے حضرت ابو بکر نے جدو فتوہ دیتا نا اے بی بی ہیں جواب پر ترن لگی ایک میرے پاک پیغمبر دا صحابی جن دا نام حضرت مغیرہ ہے رضی اللہ تعالیٰ نو کول بیٹھے نے آندے نے امیر المومنین جے اجازت دے ہوئے تھے میں نبی پاک دی ایک حدیث سنانا چاہنا حضرت ابو بکر آندے نے مغیرہ تینو اجازت ہے حضرت مغیرہ بول کے آندے نے امیر المومنین ایک دن میں جگاں دے پیر دے کول بیٹھا سا اور دیگر صحابہ بھی ایک بی بی آئی آکے آمینہ دے لال مسئلہ پوچھ دیئے کائنات دے سردارہ دادی نو پوترے دی جداد وچوں کتواں حصہ ملے گا نبی پاک کل آمینہ دے لال کلو بی بی نے مسئلہ پوچھیا جگاں دے پیر نو بی بی آندی سونے دادی نو پوترے دی وراثت وچوں کتواں حصہ ملے گا نبی پاک نے اس بی بی دی گل سن کے فرمایا نہیں بی بی دادی نو پوترے دی جداد وچوں 6واں حصہ ملے گا تینو چھٹا حصہ ملے گا حضرت مغیرہ نے امیر المومنین ابو بکر جی رضی اللہ تعالی نبی پاک نے دادی نو 6واں حصہ دیتا ہے تو سا فرما رہے ہو کچھ نہیں ملے گا تو آڈی گل مننا یا آمینہ دے لال دی مننا حضرت ابو بکر آندے نے مغیرہ جڑی تو حدیث سنائی ہے ان دی دلیل تے تصدیق کی ہے ایک میرے پیغمبر دا صحابی اور کول بیٹھا ہے جن دا نام محمد بن مسلمہ ہے رضی اللہ تعالی محمد بن مسلمہ جلدی نل بول کے آندے نے امیر المومنین میں گواہی دینا میں خود جگہ دے پیر کولو سنے ہیں
آمینہ دے لال نے دادی نو پوترے دی جائیداد وچوں 6واں حصہ دیتا ہے۔ حضرت ابو بکر نے حدیث سن لئی، تصدیق بھی ہو گئی، تھوڑے اڑی نہیں کیتی، زد نہیں کیتی، بی بی نو بلا کے آندے نے بی بی میری گل نو چھڑ دے، نبی پاک دی بات نو من لے، میرے فتوے نو چوک کے دیوار دے نال مار، نبی پاک دی حدیث نو سینے لا لے۔ کیوں؟ پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن، او پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن، اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں، دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں۔ حضرت ابو بکر نے حدیث مصطفیٰ نو سنیا، میرے پاک پیغمبر دے فرمان نو سنیا، زد نہیں کیتی، فوراً سن کے آندے نے سمعنا و اطعنا، اڑی کیتی اے نہیں کیا تو انو کی پتا وقت دا خلیفہ میں وہاں، نبی دا سورا وہاں، یار غارت تو اڈے نالو مقام میرا بہت ہے، میں نو زیادہ تو اڈے نالو پتا ہے، نا نا نا، حدیث سن کے زد کی تھی، اب پیغمبر دی حدیث سن کے اڑی کرنی چاہیے دی۔ حضرت ابو بکر نے کوئی اڑی کی تھی، خدا دی قسم پتہ لگا ہر بندے کل کمی کوتاہی غلطی ہو سکتی ہے، معصوم ذات ہے تو آمینہ دے لال دی، اور وہی میرے پیغمبر علیہ السلام دے سینے تے نازل ہوندی ہے، نہ کہ ابو بکر صدیق دے سینے تے۔ حضرت ابو بکر نے حدیث سنی تے فوراً رجوع کر لیا، زد کی تھی، حالہ مقام کوئی کٹ نہیں، یار غار نے، اور حضرت عمر دیاں پوری زندگی دیاں نیکیاں ایک پاسے، حضرت ابو بکر دیاں غار والیاں 3 راتاں چو 1 رات دیاں نیکیاں، حضرت عمر دیاں نیکیاں نال بہتیاں نے، مقام اپنی جگہ تے، پر وہی آمینہ دے لال دے سینے تے نازل ہوندی ہے۔ خدا دی قسم ابو بکر کون نے، مقام اپنی جگہ تے ہے۔ آقا فرمان دینا لوگو میں دنیا تو جا رہا، ساریاں دے احسان دے بدلے اتار دیتے ہیں، پر ابو بکر دے اتنے احسان نے محمد کریم صلی اللہ علیہ وسلم تے، ان دا بدلہ اللہ پاک خود ہی عطا کرنگے، میں دنیا تے بدلہ دے کے نہیں جا رہا۔ اے ابو بکر صدیق دا مقام ہے۔ ایک سریکی دا شعر پتہ کی اندر سنا دیا، سریکی دا شعر بول کے آندہ ہے، محبوب دے پہلے یار دا تے کشان سنیں دا، اچھی کہہ دے یزدانی شہید رحمت اللہ علیہ دا ابائی گاؤں ہوئے تو تسی ہوں دے روحانی شہید اسلام دے روحانی بیٹے ہو وہ تے اتنی سستی نعرے دا جواب نہ دیو یا مطلب پریشان ہو کہ وہ گل بھاب دی، خدا دی قسم اونا توحید دی خاطر خنجر کھا دے، میرے نال بہتا تو انو پتہ ہے بچے ذبح کرا لے لیکن کلمہ حق کہن تو بعد نہیں آئے۔ خدا دی قسم کیسی جوڑی سی، خطیب ملت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ، یزدانی شہید، تسی مقدرہ والے پاگاں والے ہو کہ یزدانی صاحب اسے پینڈے انہوں دے والد صاحب تے خطیب رہے نے، اللہ جتھے لیٹے نے کروڑا رحمتہ نازل شاہ۔ بزرگاں نے ماشاءاللہ جاندار بڑا نعرہ لا کے نے مینو بھی ذرا گرما دیتا ہے۔ خطیب ملت کیا کر دے زنا نوجوانوں، یوتھ فرس دے نوجوانوں سنو ذرا غور نہ، فرم اہلا و سہلا مرحبا شاعر اسلام مولا فدا الرحمن طیب صاحب ماشاءاللہ تشریف لا چکے ہیں، اور انشاءاللہ میرے تو بعد ہی انہوں دا بیان انشاءاللہ ہونا ہے جدو میں جان چھڑاں گا پھر انشاءاللہ ماشاءاللہ شیر علی حدیث خطیب پاکستان حضرت مولانا طارق محمود یزدانی صاحب آپ گجرات ماشاءاللہ وہ بھی تشریف لے آ چکے ہیں، اللہ پاک حاضری قبول فرمائے ماشاءاللہ۔ دیگر علماء بھی آن والے نے، توجہ میری طرف رہے حضرات، میں دس رہا ہوں کہ خطیب ملت علامہ احسان علیہ ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے لوگوں ہماری مائیں ہمیں جنم دینے کے بعد دودھ پلاتی ہوئی تھپکیاں دیتی ہوئی کہتی ہیں بیٹا ظالم جابر حکمران کے سامنے جھک جانے سے
کٹ جانا بہتر ہوا کرتا ہے۔ اس قائد دے روحانی بیٹے ہو وہ، خدا دی قسم پہ ڈر جاؤ، پریشان ہو وہ گل بھب دی بولو۔ حضرت حافظ صاحب دی فرمائش، حضرت حافظ رفیق صاحب دا حکم سی چلو فرمائش پوری ہو جائے پھر انشاءاللہ آخری بات توجہ میری طرف میں دس رہا ہاں، اور نالے فرمائش بھی پوری اور شہداء نو خراج تحسین بھی مل جائے۔ غور کرنا، اکھ وچ اکھ پا کے کردا سی گل اکھ وچ اکھ پا کے کردا سی گل حکمرانو سن لو فیصلہ اٹل نظام چل سیا حدیث و قرآن خطیب ملت ہے سی علامہ احسان غیر ملکات پاکستان دنیا من گئی ہے پڑوس ملیا جنو حضرت عثمان بڑے جنت البقیع دے مہمان صحابہ نال سنگ رل گئے اور صدام دی صدارت وچ کیتا جو خطاب اب صاحب عراق اندر علامہ صاحب دا عربی خطاب صدام دی صدارت وچ کیتا جو خطاب اٹھ کے صدام آکھے خطیب لا جواب خطاب کیتا جا عربی زبان خطاب کیتا جا عربی زبان عراقی سن کے رہ گئے حیران علامہ مسلک دا ایسی ترجمان صحابہ نال سنگ رل گئے حبیب تے ظہیر سن موتی انمول حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ اور احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ حبیب تے ظہیر سن موتی انمول رب نے بلا لے اپنے کول کر دے ہر جاتے حق دا اعلان نالے مسلک دے حسن ترجمان صحابہ نال سنگ رل گئے اور کاموں کی ستا کاموں کی تو جوان کاموں کی ستا کاموں کی دو جوان جنت البقیع ستا علامہ احسان علامہ صاحب کا نام رہے کاموں کی ستا کاموں کی دو جوان جنت البقیع ستا علامہ احسان کیتا ظالمان گلشن ویران کیتا ظالمان
گلشن ویران عتیق ٹر گئے او قیمتی جوان مخلص ٹر گئے او قیمتی جوان صحابہ نال سنگ رل گئے صحابہ نال سنگ رل گئے پڑوس ملیا جنو حضرت عثمان صحابہ نال سنگ رل گئے میں دس رہا یزدانی علامہ دے روحانی بیٹے ہو اور حضرات خطیب ملت حضرت علامہ پروفیسر ساجد میر حافظ اللہ تعالیٰ دے روحانی فرزند ہو پھر ڈر جاؤ پریشان ہو گل بھب دی دس رہا ہوں سچی بات مدینے والے دی سچی بات روزے والے دی پیغمبر دی بات بھی سچی ہے آپ دی ذات بھی سچی ہے ساری کائنات دی باتیں غلط ہو سکتی ہیں لیکن نبی پاک دی زبان جو نکلے الفاظ کدی بھی غلط ہو سکتے اب بولو آپ جو فرما دیں وہ بات کدی بھی غلط ہوں دی خدا دی قسم و نبی کیسی عظمت والا کیسے مقام والا امام الانبیاء بن کے آئے آقا خطیب الانبیاء بن کے آئے رحمت للعالمین بن کے آئے اور سنو ذرا غور نال میرے پاک پیغمبر دی عظمت شان اور جس پیغمبر دی زبان اور حدیث دی حقانیت سچائی اور صداقت بیان کر رہا آقا دنیا تے تشریف لے آئے ماں آمینہ بین دیئے آندھی لوگوں بڑے بڑے بیٹے پر میرے بیٹے محمد جیسا کسے دا کوئی بیٹا دادے عبد المطلب نے دیکھیا بڑے بڑے پوترے میرے پوترے محمد جیسا کسے دا پوترا نہیں سنو حلیمہ کہہ رہی ہے اس بال جیسا کسے دا بال کوئی نہیں حسنین کریمین فرما رہے نے ساڑھے نانے پاک محمد جیسا کسے دا نانا کوئی نہیں فاطمہ کہہ رہی ہیں میرے ابو جیسا کسے دا ابو کوئی نہیں حضرت بلال کہہ رہے نے میرے آقا جیسا رہنما جیسا مرشد جیسا کوئی اور مرشد پیر کوئی نہیں حضرت عائشہ حفصہ زینب کہہ رہی ہیں ساڑھے شوہر خامد جیسا کسے دا خامد کوئی نہیں ابو بکر عمر فرما رہے ہیں ساڑھے دماد جیسا کسے دا دماد کوئی نہیں عثمان و علی حیدر فرما رہے ہیں ساڑھے سسر جیسا کسے دا سسر کوئی نہیں رب ذوالجلال نے فرمایا لوگوں گلہ تو اڈیاں ٹھیک نے پر میں رب دی بھی سنو میرے محمد جیسا پورے زمانے اندر کوئی نہیں میرے محمد جیسا میں رب دے پورے خزانے اندر کوئی نہیں وجہ کائنات بنائی کائنات دا ذرہ ذرہ میرے پیغمبر نو سبنالو افضل و اعلیٰ بنایا کائنات لی حد پیغمبر دے حد سبنالو اعلیٰ کائنات لی پیر پیغمبر دے پیر سبنالو اعلیٰ کائنات لی سینے نبی پاک دا سینہ سبنالو اعلیٰ کائنات لی پسینے پیغمبر دا پسینہ سبنالو اعلیٰ کائنات لی بڑے بڑے شہر میرے پیغمبر لی مکہ مدینہ اعلیٰ بنایا کائنات لی میرے تیرے لی یار سجن بیلی میرے پیغمبر لی ابو بکر عمر عثمان علی بلال خبیب طلحہ زبیر اعلیٰ بنائے رب کہہ رہے ہیں محبوبہ تو مصطفیٰ ہے میں خدا ہوں تیری مصطفیٰ لا شریک میری خدائی لا شریک تیرا مقام اصل تو اعلیٰ بنایا ہے تاکہ اس کائنات اندر پتہ چل جائے لوگوں اس دنیا جہان اندر عبادت اکر سوالے رب دی چلے گی اطاعت کو محمد مصطفیٰ دی چلے گی اب پیغمبر دی بات بھی سچی آپ دی ساتھ بھی سچی حضرت ابو بکر نے حدیث مصطفیٰ سن کے زد کی تھی اڑی کی تھی حالہ مقام حضرت ابو بکر دا کٹ نہیں سورہ کی دشار پتہ کی آندہ محبوب دے پہلے یار دا تے کشان سنیں دا
ایک بھول سائیں دے گلزار دا ایک بھول سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں محبوب دے پہلے یار دا محبوب دے پہلے یار دا تے کشان سنیندا ہاں لقب صدیق عتیق الصلاۃ سائیں دا رفیق لقب صدیق عتیق الصلاۃ سائیں دا رفیق تک نظر بنج دربار دا تک نظر بنج دربار دا ستا کول بکھیندا ہاں محبوب دے پہلے یار دا تک شان سنیندا ہاں محبوب دے پہلے یار دا تک شان سنیندا ہاں حضرات اگلی بات بھی ذرا غور نال سنیا جو نا عمل صدیق دے تولو در خلد برین دے کھولو حضرت فروقی صاحب مولانا عبدالمجید سودری رحمت اللہ علیہ حضرات گل سنے آنجے علماء تشریف فرمانے میرے بزرگ بھی مولانا عبدالمجید سودری رحمت اللہ علیہ لکھ دینے کہ قیامت دا دن ہوئے گا میدان معاشر لگا ہوئے گا حساب و کتاب دا ویلا آگے نفس و نفسی دالم میں اللہ ذوالجلال فرمان گے اے میرے محبوبہ حساب و کتاب دا ویلا آگے ہے وہ کیڑا بندہ ہے انہوں پکڑ کے اگے کر آج میدان معاشر دے اندر میں رب جن دے نام تو حساب دا آغاز کرا وہ کیڑا بندہ ہے پکڑ کے اگے کر میرے پاک پیغمبر اللہ پاک دا آرڈر سن کے انج سجے ویکھن گے حضرت ابو بکر صدیق کھڑے نے جگاں دے پیر نے ابو بکر دے موڈے تے ہاتھ رکھیا اگے کر کے فرمایا عرشاں والے ربا اے میرا یار ابو بکر ہے ابو بکر نو میں پکڑ کے اگے کر دیتا ہے عرشاں والے خال کہا اس ابو بکر دے نام تو اپنے حساب دا آغاز کر لے آج میدان معاشر اندر سب تو پہلے جڑا بندہ محمد کریم نے پیش کیتا وہ ابو بکر صدیق ہے آقا فرماندے نے ربا ذرا پہلے ابو بکر دا حساب لے عرشاں والے رب نے گل سنی مسکرا کے فرمایا اے میرے محبوبہ تو پکڑ کے اس بندے نو اگے کیتا ہے جس بندے دا میں رب نے حساب تے لینا ہی کوئی نہیں ابو بکر دا حساب تے میرا بنے لینا ہی کوئی نہیں پھر شار نے ایتھے کی کیا نا عمل صدیق دے تو لو در خلد برین دے کھولو نا عمل صدیق دے تو لو در خلد برین دے کھولو ریا سب کچھ دین تو وار دا ریا سب کچھ دین تو وار دا اج کر سلہندا محبوب دے پہلے یار دا تے کشان سنیندا ایک پھول سائیں دے گلزار دا خوشبو ود ورتیندا ایک پھول سائیں دے گلزار دا خوشبو ورتیندا رل روزے باہر آنا اساں کوثر تے مل بین رل روزے باہر آنا اساں کوثر تے مل بین محل کول ہو سی دلدار دا محل کول ہو سی دلدار دا دوری مول نہ سیندا محبوب دے پہلے یار دا تے کشان سنیندا ایک پھول سائیں دے گلزار دا خوشبو ورتیندا حضرت ابو بکر نے حدیث مصطفیٰ سن کے زد کی تھی اڑی کی تھی آندے نے بی بی میری بات نو چھڑ دے پیغمبر دی بات نو مان لے کیوں سوہنے نبی دی زبان ساڑھے واسطے پیارے نبی دی زبان ساڑھے واسطے قرآن ہور کسے دا بیان چنگا باتاں ختم نہیں ہوں دیاں حضرات ٹائم وہ کافی ہو گیا کیونکہ خطیب ماشاءاللہ تشریف لا
لا چکے نے تے اللہ پاک میری تساں باپ دی حاضری قبول فرمائے. جڑی باقی فرمائشاں نے انشاءاللہ وہ پھر کسی موقع تے پوریاں ہوں گیاں. مینوں کہا گیا ہے کہ بے نماز کا انجام دے متعلق انشاءاللہ اصل جڑا بے نماز کا انجام مضمون ہوندا ہے اے جے تے خطبہ جمعہ پڑھایا جائے یا پھر کوئی درس دیتا جائے تو او دے اندر زیادہ بہتر مطلب اچھے دلائل دے کے بندہ سمجھا لیندا انشاءاللہ. زندگی رہی پھر کسی موقع تے گفتگو ہوئے گی. آخری فرمائش 2-4 شعر پڑھاں گا پھر اجازت چاہاں گا. دکھی بیٹی یتیم بیٹی کی فریاد ان دے بعد انشاءاللہ کافی علماء تشریف لے چکے انہوں نے بیان ہون گے انشاءاللہ باقی تواڈے نال ادھار اے چند شعر بھائیاں دی پرزور فرمائش تے دکھی بیٹی یتیم بیٹی کی فریاد صرف 2-4 شعر پڑھاں گا ذرا قابل غور. ایک بیٹی جن دے ماں باپ فوت ہو گئے, ماں باپ دی جدائی اندر آندی ہے, ماں باپ زندہ رشتے قائم, ماپے فوت ہو گئے تے رشتے مک گئے نے. سیانے بھی آندے نے جے ماں باپ مر جان تے رشتے مک جاندے نے. ایک بیٹی یتیم نے رو کے پتہ کی کیا, ماں مری تے رشتے مک گئے, ماں مری تے رشتے مک گئے, ہن کس نو ملساں چاواں نال, ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال, کیویں اج دل تے گزری کیویں اج دل تے گزری نال کسے دے ہووے نا, میرے وانگو خون دے آنسو شالا کوئی بھی رووے نا, کر دی سیں تو رخصت مینوں اپنی نیک دعاواں نال, ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال, لکھاں بھائی برجائیاں ہون پر ماں والا پیار ملدا نہیں, لکھاں بھائی برجائیاں ہون پر ماں والا پیار ملدا نہیں, کسے بھی سینے لا کے پوچھنا دکھ میرے دل دا نہیں, اندر ہی اندر دکھ پی جاساں اندر ہی اندر دکھ پی جاساں اپنیاں چند ساواں نال, ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال, ماں نال سجدہ لوکو امی نال بھبدا لوکو امی نال بھبدا لوکو گھر دا سارا ویڑا اے, سر تے ہاتھ رکھ پیار جو دے وے مینوں دسو کیڑا اے, ماں نال سجدہ لوکو کردہ سارا ویڑا اے, سر تے ہاتھ رکھ پیار جو دے وے مینوں دسو کیڑا اے, میرے وانگو ہر کوئی آکھے شالا میں مر جاواں نال, ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال, اے باپ سران دے لوگو تاجن ہوندے, اے باپ سران دے لوگو تاجن ہوندے, تے ویر مرن کنڈ خالی ماوا باج محمد بخشاواں اتے کون کرے رکھوالی, شام پئی اتے ڈیگر ویلاں, شام پئی اتے ڈیگر ویلا اتے پنچھی گھرانو آئے, او نہیں آندے
محمد بخشا تے موت جنانو لے جائے ماں مری تے رشتے ہی مک گئے ماں مری تے رشتے ہی مک گئے ہن کس نو مل سا چاواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال آخری شعر ایداں آون بن ماواں دے ایداں آون بن ماواں دے اے ایداں کیویں ہوندیاں نے ویکھ خوشیاں لوکاں دیاں میریاں اکھاں بھر بھر روندیاں نے ہن مچھلی وانگوں تڑفنا پینا ہن مچھی وانگوں تڑفنا پینا کسے نو کیوں تڑفاواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال ماں مری تے رشتے مک گئے ہن کس نو مل سا چاواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال یار زندہ سود باقی اللہ میرے سمیت عمل کرن دی توفیق عطا فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین